کہندا اچھا، کہندا میرے کو کھلو کے نہیں پڑھی جاندی، میں بہ کے پڑھ لا، کہندا بہ کے نہیں پڑھی جاندی، میں لمے پہ کے پڑھ لا، کہندا لمے پہ کے بھی نہیں پڑھی جاندی، میں ہاتھ دے اشارے نال پڑھ لا، اے ہاتھ بھی نہیں ہلدا فالج ہویا تے میں کہا اکھاں دے اشارے نال پڑھ لا، آندا جی اکھاں بھی نہ ہلن میں سر لائی جا، آندا جی سر بھی نہ ہلے میں کہا اشارے نہ پڑھی جا، میں جد تک تینوں گوئے تے ساگ دے فرق دا پتہ ہے نا تینوں پڑھنی پینی، آندا تو مینوں وسا کے ماریا ہے۔ اور بھائی نماز کسی حالت میں معاف نہیں۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد و علی آل محمد۔ اتھے اگے آؤ، اگے تھی ڈر ڈر پہندے ہو، پولیس پہنی ہے جڑی تھی ڈر کے پہندے، ادھر آؤ میرے کول آؤ سارے چند مکھن، اتھے آؤ سارے، تایا اگے آ جاؤ میرے کول، تایا نمبردار میرے کول بہ بجے کے نیڑے آ جاؤ قریب آ جاؤ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم، بس ٹھیک ہے، وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ حملہ باج نہ بخششاں میاں، حملہ باج نہ رب رحمان ملدا، عملہ باج نہ مرتبے ہون اچے، حملہ باج نہ مومنہ شان ملدا، عملہ باج نہ مرتبے ہون اچے، تے عملہ باج نہ جنت مکان ملدا۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت پہ نوری ہے نہ ناری ہے۔ آج ہر مسلمان چاہن کہندا ہے کہ مینوں ثواب لبیا لبایا لب جائے، کچھ مینوں کرنا نہ پے۔ ہونے میں اس پنڈ چلان کرنا مسیت بنتی پئی، سارے پنڈ والے دانی کلو مسیت پر جانی دانی، تے جے کہیے نماز پڑھو تو وہ آندے نے مولوی صاحب نبی پاک دی شفاعت کرنے واسطے جے ہی نمازیں ہی پڑھنی ہے، حضور شفاعت کرنی ہے، ساڈا بیڑا پار ہو جانا۔ چلیا اسے نبی نے کیا ہے، جنہیں کیا نا میں تہاڈی شفاعت کرنی ہے، انہیں کیا ہے الصلاۃ قرۃ عینی، نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ ایتھے ہن کوئی بندہ کہے کہ اولاد ماپیاں دی اکھاں دی ٹھنڈک ہے، اولاد ماپیاں نو برا بولے نا تے پھر ماپیاں دی اکھاں دی ٹھنڈک نہیں ہوتی۔ اولاد ماں پیو دی گل نہ منے تے ماں پیو نو اکھاں دی ٹھنڈک نہیں ماننا، وہ ہر ایک نو مل کے اندر دعا کرو اللہ میری اولاد نو ہدایت عطا فرما۔ یہ تو ثابت ہوندا ہے کہ نبی پاک دی اکھاں دی ٹھنڈک جنہیں بننا ہے نا، مصطفیٰ دے کہن تے نماز پڑھے۔ اکڈی وڈی مسجد ہے تے نمازی چار نے، تو انہیں آپ اعلان کر دیا نا جی اتنے قرآن دی توہین ہوئی، سارے پنڈ نے ڈانگاں کڈ کے تو کٹھے ہو جانا جی اسی عاشق رسول آ، تو اسی اتنا اٹ بجا دینا۔ اصل عاشق نبی پاک دا او ہے جڑا 5 ٹائم آ کے مسیح تے سجدے دیندا ہے۔
باقی تے سارے پھڑ باہ پھڑا باہ. یہ میری گل لکھ لو. بابا فرید دی والدہ کہنے لگی پتر نماز پڑھیا کر فرید تینوں شکر لبے کرے. فرید نے تھوڑا جا پرا ہونا نا تے ماں نے مسلے تھلے شکر رکھ دینے. وہ جدوں انہیں چکنا تھلے شکر لبنی. یہ دا مطلب ہے کہ بچے نو عادت پانی ہے. بچہ کہے کہ مینوں سائیکل لے دو, انہوں کہے پتر تو 40 نمازاں جماعت نہ پڑھ تینوں سائیکل لے دو. 8 دن انہیں بھجے, انہوں نے نماز جماعت نہ پڑھنی. مولوی صاحب کو سین کرائی, انہیں قاری صاحب کر دو, نمبردار صاحبہ سین کر دو, بھائی جی فلانے سین کر دے فلانے. وہ جڑا نمازی ملے گا نا وہ کو سین کرائے. 8 دن چلا ہو سکتا وہ دل ہی پھیر دے. مدینے تسی دیکھیا اتھے ایمان کیوں زیادہ ہے. مدینہ پاک اتھے لوگ فجر والے بھی جنت البقیع جاندے ہیں تے عصر والے بھی جنت البقیع جاندے ہیں. ہن دسو بھی 2 دفعہ جنہیں دن چ قبراں ویکھیاں وہ دا گناہ کرنا جی کرے. مدینے تسی جاندے سارے, اللہ سب نو لے جائے. تو مدینہ پاک چ ایمان کیوں, مکہ پاک چ ایمان کیوں کہ لوگ قبراں دی زیارت کرن جاندے. اور اسی ایتھے سارا دن دنیا دے کماں کھبے رہنے. اور جتنے دوست احباب تسی بیٹھے ہو اپنے دل چ بات بٹھاؤ. حضرت امام قرطبی رحمت اللہ علیہ تفسیر قرطبی چ لکھے ہے کتھے کرتبہ شہر تے کتھے جناب ساڑا رحیم یار کا 113 چک. حضرت امام قرطبی رحمت اللہ علیہ تفسیر دے اندر لکھ دینے ایک مدینہ تو نبی دی عورت فوت ہو گئی مدینے شہر وچ. وہ دی قبر وچ دے پراواں دے کوئی قیمتی کاغذ ڈگ پے, مال ڈگ پیا. رات آیا ماں نو آندا اماں میری بہن دی قبر چ میرے کاغذ ڈگ پے نہیں. ماں دی پتر چپ کر کے جا کسے نو پتہ نہ لگن دیویں. قبر پھولی تے وچوں کاغذ کڈ کے پھر نپ کے آ جائیں. انہیں قبر کڈنی شروع کر دیتی. جڑے ویلے قبر کھوددا پیا ہے سلیپاں دے قریب جا رہا ہے, اس بندے نو چیخو پکار دی آواز آنی شروع ہو گئی, اللہ میری توبہ. انہیں سلیب چکی وچوں اگ دے لمبو نکل آئے. انہیں سلیب مودی ماری مٹی پائی, کارا کے بے ہوش ہو گیا. ماں نے پانی پیا وے پترا خیر ہے, آندھی ہے چلو بہن دی قبر تو آیا ہے. یہ ڈر گیا ہے, پریشان ہو گیا ہے, کوئی گل نہیں بچہ ہے. آندا اماں گل ہو رہی, مینوں دس میری بہن دے گناہ کی سی, میری بہن دے گناہ کی سی. آندھی ہے وے پترا مریاں دے عیب بیان نہیں کری دے, مریاں دے عیب بیان نہیں کری دے, مریاں دے عیب بیان نہیں کری دے, مریاں دیاں تعریفاں بیان کری دیاں نے. مرے بندے دی تعریف ہی بیان کرنی چاہیے. جے پتہ بھی ہوئے کسے غلطی دا تے او دے تے مٹی پاؤنی چاہیے. اور ذرا مسئلہ سننا, جیڑا تہاڈی مسجد کسی دا گناہ یاد رکھدا ہے نا, تھوڑی جی آواز ہے دیکھ سیٹ کرو, سیٹی نہ لگے. اکثر مسجداں جدن جلسہ ہوندا نا اودن سپیکر دا پروگرام بڑھ جاندا. جدن جلسہ ہوندا ہے اگوں پیچھے صحیح ہوندا ہے. جدن مسیتے محفل ہوندی ہے نا کوئی, وہ ادھر ہی سپیکر نو گولی وجدی ہے. کیوں نمبردار میرا چند آج خالص درس نمبردار دے کہن تے میں مسجد آیا ہوں. میں جناب جی سوچیا کہ آج میں ضرور ہو کے جانا ہی. سفر میرے واسطے جتنے دوست احباب آئے, میرے جناب جی جنہیں چند مکھن ملائی 113 چک میرا اپنا چک ہے. اور میں چاہنا ہے کہ تسی آج جنی دیر بیٹھو لفظ سنو. جڑا بندہ کسی دا گناہ یاد رکھدا ہے اپنے دل وچ اپنے دماغ چ دی سزا سن لوے پہلے ہی. میرے نبی نے فرمایا قیامت دا دن ہوئے گا, اللہ دا قرآن اندا وامتاز الیوم سورۃ یاسین وامتاز الیوم ایھا المجرمون
اللہ آندا میں مجرماں نوں لہدا کرانگا نیکاں بندیاں دیاں سبھاں چوں اودے وچ ایک بندہ ایسا ہوئے گا جنہیں 113 چک چک گناہ کیتا ہوئے گا ایک بندہ ہوئے گا جنہیں ویکھیا ہوئے گا یا انہیں اودے کو سنیا ہوئے گا گناہ کرن والا جنت نو جائے گا تے ویکھن والا تے یاد رکھن والا دوزخ نو جائے گا اللہ پاک دا بندہ کہے گا مالکا مالک یوم دین تو تے یوم حساب دا مالک ہے تے مینوں مالکا کادی سزا ملی اج انصاف کر گناہ تے انہیں کیتا ہے تے میں صرف ویکھن جی پھڑیا گیا ہے اللہ پاک فرمان گے نہیں جڑے بندے نے 20 سال پہلے گناہ کیتا ہے انہیں اگلے دن میرے کول معافی مانگ لی یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اللہ دا قرآن آندا ہے یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا اے ایمان والے سچی توبہ کرو جڑی خالص توبہ ہوے دالی نصیحت بن جائے کہندے نے مالکا دنیا چ مینوں کیوں جہنم مل رہی میں تے بڑا گناہگار بندہ پر اے گناہ میں تے نہیں کیتا اللہ پاک فرماندے نے انہیں 20 سال نبی پہلے گناہ کیتا تو 20 سال اپنے دل چ رکھیا دماغ چ رکھیا 19 سال 11 مہینے 29 دن پہلے انہیں گناہ معاف کرا لیا میں گناہ بھی نیکی چ تبدیل کر دیتا تو ایڈا لچا ہے میں رب ہو کے للہ میراث السماوات والارض میں زمین آسمان دا مالک ہو کے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر میں ساری کائنات دا مالک ہو کے انہوں معاف کرتا کدی جتایا بھی نہیں کدی پچھلا گناہ یاد کرایا بھی نہیں میں کسے نو دسیا بھی نہیں سجے کھبے لیندے چڑھ دے حتیٰ کہ دی بیوی نو بھی پتہ نہیں لگن دیتا وہ دے پتر نو بھی پتہ نہیں لگن دیتا میں ایڈا وڈا ستار میں اتنا وڈا پردے پاؤن والا ہائے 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 کہندے نے نا کہ پردے پاؤن والا رب تے چھاج چپا کے چھٹن والا انسان اللہ کہندا میں تینوں بخش دیتا تے تو اے دا یار کادا تو لچیا 20 سال انہوں گندہ ہی سمجھتا رہے تیرے اس عمل دی وجہ تو آج تینوں میں جہنمی بنا دیتا کسے دا پار اپنی دماغ سے چکنا میمری کارڈ اپنا پرنا اپنی میمری کارڈ دے اندر ماشاءاللہ ماشاءاللہ میرا چھونا چاند اپنے ابے کو اور لیا یہ چاند نے جا میرا چاند ساری عمر تیری بیگم تینوں بسم اللہ ویلکم ٹو بیک ہوم کبھی یہ میرا چاند نے عرفان دا پتیجا ہے بھائی کاشف ہونی سارے چاند آئے نے اج کٹھے ہو کے بھائی عدنان بٹ حزیبی سارے نمبردار نو سواب لبنا چوری بوٹے نو تے نمبردار نو جنہ مولوی کیر کے لین تے انشاءاللہ تانوں جڑیاں اج میں گلاں سمجھاونیاں ہیں نا انشاءاللہ آج جڑا میں مسئلہ سمجھاتا ہے نا کوئی کسی دا گناہ نہیں یاد رکھے یہ ایڈا وڈا گناہ بدگمانی والا کہ ایک بندے نے 10 سال پہلے گناہ کیتا تو لوگ کہتے ہیں کل تو جو کرنا مینوں پتا تو وڈا حاجی ماں مسجد غلطی کر رہے لوگ پنڈ جان نہیں چھڑ دے مسجد وچ نمازی غلطی کر رہے لوگ جان نہیں چھڑ دے گلی وچ کر رہے لوگ جان نہیں چھڑ دے تے بے نیاز آندا تو میرے تو بھی وڈا رب ہے میں رب ہو کے مالک ہو کے انہوں بخشن دے ہیں تے تو انہوں پنڈ پنڈ چھٹن دے ہیں اللہ اکبر اللہ قرآن پڑھیا میں کولوں گل نہیں کیتی قرآن آندا ہے یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا اے ایمان والےو سچی توبہ کرو جڑی ایندالی نصیحت ہو جائے عربی تے لفظ نصوحا اتھے آندا جتے خالص دا لفظ ہوئے کہ خالص توبہ کرنی ہے ملاوٹ والی نہیں اللہ پاک فرماندے نے میں پچھلے گناہ نیکیاں چ تبدیل کر دینا ہے جتنے دوست احباب آئے مسلمان بھائیو مسجد قباء دے اندر آنے والو رحیم یار خان دے چنو ایک ایک پتر میرے ال ویکھو ادھر میرا چاند ادھر میرے جوڑا دی بابا ادھر کو بندے
मेरे वाल वेखो, तवज्जो आसे पासे नहीं वेखना। अल्लाह ताड़ी उम्र च बरकत फरमाए, सेहत वाली ईमान वाली जिंदगी देवे। हजरत इमाम कुर्तबी लिखते ने, उस बंदे ने अपनी मां नूं पुछया, अम्मा मेरी भैन दे गुनाह की ने? ये कहंदी वे पुत्र मरिया दे ऐब नहीं दसी दे। आंदे नहीं अम्मा, मावां धीआं तो वाकफ हुंदियां ने, मैनू दस मेरी भैन दा की गुनाह है? कहंदी पुत्र दो गुनाह ते मैनू याद नहीं, और मैनू कोई पता नहीं है। कहंदे अम्मा की गुनाह है? मेरी भैन दी कबर च अजाब हो रहा वे। आंदी पुत्रा तेरी भैन दी पहला गुनाह है, ये नमाज पढ़दी जरूर सी पर वेले कवेले पढ़दी सी। जरा सोचो, जेड़ा वेले कवेले पढ़े उन्नू कबर दा अजाब, जान बुझ के जड़ा वेला कवेला करे जान बुझ के। अच्छा नेड़े रोटी की बुरकी मुँह पाई हो, बुरकी फसी हो, भरा बेली सज्जन मित्र सौरा साला अपने भैया कवे मैं पानी दे, बुरकी फसी तो तू आखे बीगर को दवा बुरकी में फसी है तो पानी डीगर वेले कवेले का मतलब है आ गल वेले दी फल मौसम का। जान बुझ के जड़ा नमाज वेला कवेला करता है ना, उन्होंने बड़े मित्र पैने, उन्होंने कबर का अजाब हो रहा। मदीने की गल सुना रहे हैं, उन्होंने कबर का अजाब। तो जिन्हें कभी नीति नहीं, 2 रकात नमाज ईद उल फितर खादियां सेवियां ते लत्था साल का फिक्र, लो कुबा मस्जिद तू ही जानो ताड़ा रब जाने। साल बाद फिर ही मत्थे लगा। पीर वारिस शाह ने लिखा है, वारिस शाह नमाज दा कर्ज पारा, सिरों लाओ दिल बरा वास्ताई। वारिस शाह नमाज दे तारकां नूं कुत्तियां वांग परां तत्कारिए जी। पीर वारिस शाह दा जिवें कुत्ता पलीत तिवें बेनमाज पलीत। नमाज किसी हालत च भी माफ नहीं। मेरा एक यार बाबा अब्दुल्ला, मैं ता तेरा नाम की? कहना अब्दुल्ला। मैं अब्दुल्ला का मान है अल्लाह की बंदगी करना, तो मैं तू कभी की है? कहना मेरी सुध बुध नहीं काम करती। कहना सुध बुध समझ मेरा दिमाग काम नहीं करता। मैं आखा भी ताया तेरी मैं दावत करा? कहना करो मौलवियों खाना स्वाद। मैं हिसाब ला लिया भी यदि सुध बुध कम कर दी भी, जो मौलवी को माल खाना चाहता है ये समझदार। मैं ताया मैं तेरी दावत करा, देसी सरों का साग होए, उत्ते सज्जर मझ बूरी वह कनाबे वाला मक्खन वाला टिक्की मक्खन रखा, बाथू पावा पहला पानी कनक नूं ना लगा है, तो बाथू घोट के ते प्यारा जिहा साग ते नाल मक्की दी रोटी ते नाल लस्सी दा मग्गा आंदा चस ना आ जाए। तो मैं नाल एक सज्जर मझ दे गोबर की थाली वाड़ निकलती होए गोया वो रखा। तो केड़ी फड़ेगा? कहना मैं अन्ना मैं साग वाली फड़ू। तो मैं तेरी तो सुध बुध कम करती, तेन गोए तो साग दे फर्क का तो पता, तो तेन तो पढ़नी पैनी। कहता अच्छा, कहता मेरे को खलो के नहीं पढ़ी जाती। मैं बह के पढ़ ला। कहता बह के नहीं पढ़ी जाती। मैं लम्मे पै के पढ़ ला। कहता लम्मे पै के भी नहीं पढ़ी जाती। मैं हाथ दे इशारा पढ़ ला, ए हथ भी नहीं हिलता फलज होया। तो मैं क्या अखां दे इशारा पढ़ ला। आंदा जे अखां भी ना हिलन मैं सिर लाई जा। आंदा जे सिर भी ना हिले मैं क्या इशारे ना पढ़ी जा। मैं जद तक तेनू गोहे ते साग दे फर्क का पता है ना तेनू पढ़नी पैनी। आंदा तू मैनू वसा के मारिया। और बई नमाज किसी हालत च भी माफ नहीं।